جوانی بڑھاپے کی زحمت سے پہلے غنیمت ہے اقامت مسافر کی رحلت سے پہلے جوانی بڑھاپے کی زحمت سے پہلے فقیری سے پہلے غنیمت ہے دولت غریبی سے پہلے غنیمت ہے دولت کرنا ہے کر لو تھوڑی ہے مہلت۔ تمام قسمیاں تعریفات تمجیدات تسبیحات کی بریائی بڑائی وحدانیت اللہ مالک العلامات سے اور درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین امام المجاہدین امام اعظم پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ سے دوستوں بزرگوں اور عزیز معزز سامعین کرام، جڑی آیات کریمہ شروع کے اندر تسی احباب کے سامنے تلاوت کی ہے، اس کے اندر اللہ رحیم و کریم نے اسلام دے ایک عظیم رکن کی طرف اشارہ فرماتے ہوئے اس کی عظمت، اس کی فضیلت اور اہمیت کو بیان فرمایا اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا بنی الاسلام علی خمس شہادت کہ اسلام دی بنیاد 5 ستوناں دے اتے کھڑی ہے۔ اگر انہاں 5 ستوناں دے اندروں ایک ستون بھی پورا نہ کیتا جائے، ایک رکن بھی پورا نہ کیتا جائے تو اس انسان کا اسلام اور ایمان قائم نہیں رہتا۔ اسلام لے آن واسطے، مومن کہلان واسطے، اسلام کے اندر داخل ہونے واسطے ضروری ہے کہ انہاں 5 چیزاں دا بالترتیب انسان انہاں دے اوپر عمل کرے۔ پہلی چیز کی ہے اشہد ان لا الہ الا اللہ، کہ بندہ یہ گواہی دے کہ اللہ کو علاوہ کوئی معبود نہیں، اللہ کو علاوہ کوئی خالق نہیں، کوئی مالک نہیں، اللہ دی توحید کا اقرار کرے۔ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ، اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے رسالت کا اقرار کرنے تو بعد میرے حبیب پیغمبر نے فرمایا تیسرا ستون اقامت الصلاۃ، نماز کو قائم کرے۔ پہلے توحید منی، پھر رسالت پہ عمل کیتا ہے، پھر اس بندے نے نماز کو قائم کیتا ہے تے چوتھے رکن کے اندر داخل ہو گئے۔ فرمایا چوتھی بات کہ وَإِيتَاءُ الزَّکَاۃ، اپنے مال کے اندروں جڑا مال اللہ پاک نے انسان کو عطا فرمایا ہے اس کے اندروں زکوٰۃ ادا کرے۔ پھر استطاعت ہوئے کہ بیت اللہ دا حج کر لے اور رمضان کے مہینے دے روزے رکھ لے۔ یہ 5 ارکان جب تک مکمل نہ ہو تو اسلام مکمل نہیں ہوگا۔ میں انہاں 5 رکنوں کے اندروں ایک رکن ایتاء الزکاۃ، زکوٰۃ کے حوالے دے نال، انفاق فی سبیل اللہ اس حوالے دے نال، صدقہ خیرات کے حوالے دے نال اج دے اس مختصر خطبہ جمعہ دے اندر بات کرنے کی کوشش کراں گا۔
دیتے ہوئے مال دے اندروں زکات ادا نہیں کرن گے، پھر اللہ پاک انہاں نوں دنیا دے اُتے مختلف قسم دے عذاب دے نال ہمکنار کرے گا۔ پہلا عذاب اللہ رب العزت اس قوم نوں وہ ادا فرمان گے کہ ملکاں دے اندر قحط سالی پہ جائے گی، خوراک کی کمی ہو جائے گی، چیزاں دے نرخ قیمتاں بڑھ جان گیاں، مہنگائی زیادہ ہو جائے گی۔ اور آپ نے فرمایا کہ اللہ رب العزت اتنے ناراض ہوندے نے زکات نہ دین والے بندے دے، اگر اللہ کو زمین کے اتنے پرندیاں دا، جانوراں دا اور دوسری مخلوقات دا خیال نہ ہوئے تے آسمان کو ایک بوند دی بارش کی برسے نہ، اور اپنی فصلوں کی زکات نہ دینا۔ یہ بھی حضور نے صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ جب ناراض ہوتا ہے پھر انہوں نے پکیاں فصلوں کو تباہ و برباد کر دیتا ہے۔ یہ قرآن کی بھی بات ہے، جدو بندے نے زکات دین تو انکار کیتا ہے، اللہ رب العزت نے انہوں نے کھڑیاں فصلوں کے اندر آگ لگا دی تھی، کئی دیا فصلوں کے اتنے آسمان کو زالہ باری کر کے انہوں نے فصلوں کو تباہ کر دیتا، اور کئی دیا فصلوں کے آسمان کو بے موسمی پکی فصل کے اتنے بارش برسا کے انہوں فصلوں کو ضائع تباہ و برباد کر دیتا۔ یاد رکھیے جتنے بھی عذاب، بارشاں کا بے موسم آنا، پکیاں فصلوں کے اتنے زالہ باری ہو جانا، آندیاں کا چلنا اور زمین کے اتنے زلزلے کا عام ہو جانا، خوراک کی کمی ہو جانا، چیزاں کے نرخ بڑھ جانا، کمی بڑھ جانا، مہنگائی زیادہ ہو جانا، اس سب کی پیچھے وجہ یہ ہے کہ اسی انفاق فی سبیل اللہ، صدقہ خیرات اور اللہ دے راہ دے دیتے ہوئے مال اندروں زکات ادا کرنا چھڑ دیتی، جن کی وجہ تو اللہ پاک نے یہ مصیبت، یہ عذاب اور مصائب ساڈے تے نازل فرما دیتے۔ آئیے پہلے قرآن کو سماعت کیجئے کہ صدقہ خیرات کرنا، اللہ دے راہ دے اندر خرچ کرنا، اپنی فصلوں کی زکات نکالنا، اپنے جانوراں کی زکات دینا، اپنی جائیداد اور روپے پیسے دے اندروں زکات ادا کرنا، اس کی کتنی فضیلت ہے۔ اور اللہ پاک نے قرآن کے اندر تقریباً 82 مقامات ایسے نے جنہاں کے اتنے اللہ پاک نے سانو جھنجھوڑ کے یہ اعلان فرمایا کہ میرے بندو میری راہ کے اندر خرچ کرو، میں تمہیں دنیا سے بھی زیادہ عطا کراں گا، آخرت بھی تہاڈی سکون بنا دیاں گا، قبر بھی آسان کر دیاں گا۔ لیکن اگر تسی میری راہ کے اندر زکات دین کو انکار کر دیتا، میں تہاڈی دنیا بھی تنگ کر دیاں گا، آخرت بھی تنگ کر دیاں گا اور قبر کو بھی تنگ کر دیاں گا۔ اللہ پاک نے اپنے قرآن کے اندر 82 مقامات کے اوپر یہی بات مختلف انداز سے دہرائی ہے۔ آئیے انہوں نے اندروں چند ایک مقامات تسی احباب کے سامنے گوش گزار کرنا چاہنا۔ اللہ پاک فرماندے نے، اے میرے مومن بندے، اے میرے ایمان لے آن والے بندے، اے میرے پیارے بندے، اپنے آپ کو ایماندار دعویٰ کرنے والے، یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک
اللہ دے ذکر تو غافل نہ کر دے، اللہ دی نماز تو غافل نہ کر دے، آخرت تو غافل نہ کر دے۔ اگر تسی غافل ہو گئے تو تباہ و برباد ہو جاؤ گے۔ فرمایا فَمَن يَفْعَلْ ذَلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْخَاسِرُونَ۔ جڑا مال دی محبت دے اندر جکڑیا گیا، اولاد دے پیار دے اندر پھنس گیا، میری آخرت کو چھڑ بیٹھا، اللہ کو چھڑ بیٹھا، نماز کو چھڑ بیٹھا ہے، مسجد کو چھڑ بیٹھا ہے، عرشاں دا رب فرماتا ہے دنیا دا سب تو گھاٹے والا آدمی اے وے، سب تو بڑے خسارے والا آدمی اے وے۔ آئیے قرآن دا دوسرا مقام سنیے، اللہ فرماتے نے انما اموالکم و اولادکم فتنہ واللہ عندہ اجر عظیم۔ فرمایا اولاد تے مال و دولت، اے شیم و زر، اے پیلیاں مربے، اے میشی موال جڑے نے، یہ سارے تھوڑے واسطے آزمائش دا باعث نے۔ عرشاں دا رب فرماتا ہے کہ مال دی محبت دے اندر، گاڑیاں دی محبت دے اندر، دنیا دے جاہو جلال دی محبت دے اندر اپنی آخرت کو نہ بھول گئی۔ فرمایا جڑا بندہ اپنے مال چ اللہ دی راہ دے اندر خرچ کردا ہے، واللہ عندہ اجر عظیم، اللہ انہاں نوں اجر عظیم دے نال ہمکنار فرماندے نے۔ کہ قرآن دا تیسرا مقام ہے، اللہ فرماندے نے المال والبنون زینت الحیات الدنیا۔ اے جڑا دنیا دا مال ہے، دنیا دی اولاد ہے، اے بیٹے تے بیٹیاں، دنیا دا شیم و زر، اے دنیا دا مال مویشی، یہ سارے دی ساری دنیا دی زینت ہے۔ جڑا بندہ انہاں نال دل لگا لے گا، انہوں فائدہ ملے گا 40 سال، انہوں فائدہ ملے گا 50 سال، انہوں فائدہ ملے گا 80 سال، زیادہ تو زیادہ انہوں فائدہ مل جائے گا کہ 100 سال تک زندگی کا فائدہ حاصل کر لے گا۔ لیکن اپنی اس مال دے نال محبت کرنے والا، پیار کرنے والا، کہ اللہ دی راہ دے اندر خرچ نہ کرنے والا، آخرت دی زندگی تو محروم ہو جائے گا۔ کہ اللہ پاک فرماندے نے زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ وَالْقَنَاطِيرِ الْمُقَنطَرَةِ مِنَ الذَّهَبِ وَالْفِضَّةِ وَالْخَيْلِ الْمُصَوَّمَةِ وَالْأَنْعَامِ وَالْحَرْثِ ذَلِكَ مَتَاعُ الْحَيَاةِ الدُّنْيَا وَاللَّهُ عِندَهُ حُسْنُ مَآبٍ۔ اللہ فرماندے نے میں لوگوں واسطے محبت رکھ دی ہے انہاں چیزاں دے اندر۔ فرمایا حب الشہوات من النساء، عورتوں دے نال انسان محبت کردا ہے، اپنی بیویاں دے نال پیار کردا ہے۔ کہ اللہ فرماندے نے والبنین، بڑی بیٹیاں نال بھی محبت ہے، اپنی بچیاں نال بھی محبت ہے، والقناطیر المقنطرۃ من الذهب والفضہ۔ کچھ لوگ ایسے نے انہاں دی محبت پہ گئی اپنی دولت دے نال، سونے تے چاندی نال پیار کرنے والا، سونے دے نال محبت کرنے والا، روپے پیسے نال محبت کرنے والا، زمین جائیداد نال محبت کرنے والا۔ کہ اللہ فرماندے نے والخیل المصوّمۃ، اور سواریاں نال محبت کرنے والا۔ ہر بندہ چاہتا ہے میرے کو بڑی تو بڑی سواری آ جائے، موٹر سائیکل والا آندا ہے مینوں کار مل جائے، کار والا چاہتا ہے مینوں کس کو بڑی کار مل جائے۔ اللہ فرماندے نے یہ ساریاں چیزاں ذالک متاع الحیات الدنیا، دنیا کی دنیا دے اندر دولتاں نے، یہ جانور نے چھپائے نے یا کھیتیاں نے، ساریاں دا سارا دنیا دا مال ہے، یہ آخرت کے اندر فائدہ نہیں ہوئے گا۔ فرمایا واللہ عندہ حسن المآب۔ اگر انہاں دی محبت کو نکل کے اللہ نال پیار کر لو گے، انہاں دی محبت نو چھڑ کے اللہ دے دین نال محبت کرو گے، انہاں دی محبت نو چھڑ کے اللہ دے قرآن نال محبت کرو گے، اللہ فرماندے نے میں تانوں دنیا دے اندر بھی اچھی زندگی عطا کر
فهو يخلفه وهو خير الرازقين۔ اے بندے اے نہ سوچی کہ میری راہ دے اندر مال خرچ کرن دی وجہ تو تیرے مال دے اندر کمی ہو جائے گی، تیرے مال دے اندر کمی واقع ہو جائے گی، بلکہ اللہ فرماتے ہیں ما انفقتم من شیء، جو بھی تو میری راہ دے اندر خرچ کرے گا، جو بھی اللہ کی رضا دے اندر خرچ کرے گا، جو صدقہ خیرات کرے گا، جو بھی اپنے مال کی زکات ادا کرے گا، اللہ فرماتے ہیں فہو یخلفہ، میں اس کو دگنا کر کے، دگنا نہیں بلکہ 10 گنا کر کے دنیا میں تینوں عطا کر دیواں گا۔ تے کون میں فرمایا وہو خیر الرازقین، رزق دیاں تے کنجیاں میرے کول نے نا۔ عرش والا رب فرماندا ہے خرچ کرن دی عادت تو پا لے، میں تینوں دین دی عادت پا لواں گا، تو میری راہ دے اندر لوٹان دی عادت پا لے، میں تیرے اوپر لوٹان دی عادت پا لواں گا، تو مینوں راضی کرن دی خاطر اپنے مال چوں خرچ کرنا شروع کر دے۔ عرش والا رب فرماندا ہے میں اپنی دولتاں دے خزانے، اپنے خزانے دیاں کنجیاں تیرے واسطے کھول دیواں گا، میں تینوں دنیا میں عطا کراں گا، آخرت بھی عطا کراں گا۔ آنا ملے گا کی؟ فرمایا وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتِ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ فرمایا دنیا جوڑن دے اندر نہیں، دنیا نال پیار کرن دے اندر اگے نہیں جانا، اللہ کی کس چیز دی توقع کرنی ہے، کس چیز دے اگے پیچھے لگنا ہے۔ اللہ فرماتے ہیں وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتِ وَالْأَرْضُ۔ اے جڑا میں تانوں مال دیتا ہے اینوں میری راہ دے اندر لوٹاندے چلے جاؤ تے میری بڑی جنت دے وارث بندے جاؤ۔ اللہ کیڑی جنت ہے؟ فرمایا عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ، او میری جنت جدی چوڑائی زمین و آسمان دے برابر ہے۔ 7 زمیناں نوں جمع کر لیا جائے، 7 آسماناں نوں جمع کر لیا جائے، جنہ انہاں دا فاصلہ بندا ہے میری اس جنت دا اتنی چوڑائی ہے، میں بندہ تیرے نام کر دیاں گا۔ کدوں؟ جدوں تو میری راہ دے اندر خرچ کرن دی عادت پا لویں گا۔ اللہ نے کیتی کنا واسطے تیار ہے؟ اللہ نے دوسرے مقام پہ فرمایا ہے والذین ينفقون في السراء والضراء، یہ انہاں لوگاں نے تیار کیتی ہے جڑے اپنا مال دے اندروں خرچ کرتے ہیں۔ اللہ کون خرچ کرنے والے؟ فرمایا سراء وضراء، ایسا بندہ جڑا تنگی دے اندر بھی خرچ کردا ہے، اور جڑا بندہ خوشحالی دے اندر بھی خرچ کرنے والا، ظاہری بھی خرچ کردا ہے، پوشیدہ بھی خرچ کردا ہے، رات نوں بھی خرچ کردا ہے، دن نوں بھی خرچ کردا ہے۔ یہ او بندے نے جنہاں نے میں اپنی جنت تیار فرمائی ہے۔ کیڑی جنت؟ جس کے بارے اللہ فرماندے نے جنہاں نعمتاں دی انتہا کوئی نہیں، کسے انسان دے ذہن دے اندر اس جنت دا تصور بھی نہیں آ سکتا۔ کہ اللہ پاک فرماندے نے الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیۃ فلهم اجرهم عند ربهم ولا خوف علیہم ولا هم يحزنون۔ فرمایا وہ لوگ جڑے میں اپنے دیتے ہوئے مال دے اندروں، اللہ کی عطا کیتی ہوئی دولت دے اندروں، اپنی گندم دے اندروں، اپنے مال مویشی دے اندروں، اپنی جائیداد دے اندروں، اپنی دولت دے اندروں اللہ کی راہ دے اندر خرچ کرتے ہیں، رات نوں بھی خرچ کرتے ہیں، دن نوں بھی خرچ کرتے ہیں، سرا وعلانیہ، پوشیدہ بھی خرچ کرتے ہیں، علانیہ بھی خرچ کرتے ہیں۔ فرمایا فَلَهُمْ أَجْرُهُمْ عِندَ رَبِّهِمْ، انہاں لوگاں دا اجر میرے رب دے کول ہے، تواڈے رب نے انہاں دا اجر بہت زیادہ بنایا ہے۔ پھر اگے اللہ پاک فرماندے نے فَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ۔ فرمایا جڑا بندہ اللہ دی راہ دے
اندر خرچ کرے گا. قیامت کا دن ہوئے گا جدوں لوگ پریشان ہون گے, اپنی اپنی مصیبتاں دے اندر ہون گے. آسمان دا سورج انسان دے سر دے قریب ہوئے گا, زمین تانبے دی ہوئے گی. اتنا سخت دن ہوئے گا, ہر کوئی کہہ رہا ہوئے گا رب نفسی رب نفسی. حتیٰ کہ انبیاء بھی اپنی اولاداں نوں بھول جان گے, انبیاء بھی اپنی امتاں نوں بھول جان گے. اتنا سخت دن ہوئے گا, اللہ نال کوئی بات کرنا بھی گوارا نہیں کرے گا. اللہ فرماندے نے جن نے میری راہ دے اندر خرچ کیتا ہے, اپنے مال نوں نجاور کیتا ہے میری راہ دے اندر, جس نے خرچ کیتا ہے دنیا دے اندر رہ کے میرے راہ دے اندر, فرماندے نے فلا خوف علیہم ولا هم يحزنون. انہاں لوگاں تے نہ ڈر ہوئے گا, نہ غمگین ہون گے, نہ یہ پچھتان گے. کون لوگ نے؟ اللہ پاک فرماندے نے وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُم مِّن قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّي لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ. اللہ فرماندے نے او میرا بندہ, قیامت آن کو پہلے پہلے, موت آن کو پہلے پہلے میری راہ دے اندر میرے دیتے مال دے اندروں خرچ کر لے. وگرنہ یاد رکھنا جدوں موت دیاں گھڑیاں قریب آ جان گیاں, نزاع دا وقت آ جائے, اسرائیل موت تیری روح قبض کرنے واسطے آ جائے, وہ بندہ پچھتائے گا کہ اللہ نو کہے گا وَلَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ. اللہ میں نو مہلت دے دے, چند گھڑیاں دی مہلت دے دے, چند منٹاں دی مہلت دے دے, چند سیکنڈ دی مینوں اجازت دے دے, میں دنیا پہ جانا چاہنا. جی میرا بندہ کس واسطے جانا چاہنا ہے؟ اللہ فَأَصَدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ. اللہ دنیا پہ جاواں گا, جڑیاں دولتاں تو عطا کرے گا میں تیری راہ دے اندر لوٹا دیواں گا, جو مال مینوں عطا کرے گا میں خدا صدقہ خیرات کر دیواں گا. اللہ فرماندے نے وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا. اللہ فرماندے نے او میرے بندے, مہلت تینوں دتی سی دنیا دے اندر, مال عطا کیتا سی دنیا دے اندر, دولت عطا کیتی سی دنیا دے اندر, تے موقع بھی بڑا لمبا عطا کیتا سی کہ اگر اودوں خرچ کر کے نہیں آیا ہن دوبارہ تو دنیا دے اندر نہیں جا سکدا. جا سکتا رہے اس دنیا دے اوتے آخرت والے دن جہنم دا بالن بن کے اس جہنم دے اندر سڑدا رہے. دنیا تے مال ملیا سی, خرچ نہیں سی کیتا, اج تیریاں سزاواں یہی نے. آنا دوستا کدی صدقہ کرن دی وجہ تو یہ نہ سوچیا کر میرا مال دے اندر کمی ہو جائے گی. تیرے حبیب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے, حدیث قدسی ہے, صحیح البخاری دی حدیث ہے, حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث راوی نے فرماتے ہیں کہ اللہ پاک ارشاد فرما رہے ہیں انفق یا ابن آدم, انفق یا ابن آدم انفق علیک. جڑا میری راہ دے اندر صدقہ خیرات کردا ہے, دولت نوں مچھاور کردا ہے, عرشاں والا رب فرماوندا ہے کہ میرا اس بندے دے نال مقابلہ ہو سکتا ہے. اللہ میرے چل تو انج کر, تو میری راہ دے اندر تقسیم کیتی جا تے میں اپنا مال تینوں عطا کری جانا, اور اپنا دونوں دا مقابلہ لگ جائے گا. پتہ چل جاندا ہے کہ تو میری راہ دے اندر زیادہ عطا کردا ہے کہ یا میں عرش والا تینوں زیادہ عطا کرنا. اس واسطے دوستو اس مقابلے چ جتنا گنے میں عرش والے نے, جس نے کو پوری کائنات کے خزانے نے, اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جتنی دیر تک آدم دا بیٹا تسی لوگ اللہ دی راہ دے اندر خرچ کرتے رہندے ہو, آسمان دا رب اپنے خزانے دے منہ تہاڈی یوم یصبح العباد فیہ الا ملکان ینزلان فیقول احدہما اللہم آت منفقا خلقا, اللہم آت منفقا خلقا, ویقول الآخر اللہم آت ممسکا
तलफन आका फरमाते ने जो बंदा सुबह दा करदा जो ये बंदा उठदा बिस्तर तो जागदा इहदे नाल दो फरिश्ते अल्लाह पाक आसमान को नाज़िल फरमा देंदे ने कि सारा दिन इस बंदे दे नाल रहंदे ने। एक फरिश्ता आंदा है वयकुलु अहदुहुमा अल्लाहुम्मा आती मुनफिकन खलकन अल्लाह जेड़ा तेरी राह दे अंदर खर्च कर दे जेड़ा अपने माल की ज़कात अदा कर दे जेड़ा सदका खैरात करे अल्लाह नु और अता कर दे उन्हें और अता कर दे उन्हें ज़्यादा तो ज़्यादा अता कर दे कि आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने दूसरा फरिश्ता है अल्लाहुम्मा आती मुमसिकन तलफन अल्लाहुम्मा आती मुमसिकन तलफन। दूसरा फरिश्ता सारा दिन दुआवां कर रहा है अल्लाह जेड़ा तेरी राह दे अंदर खर्च नहीं करता तेरे दिते माल चो तेरी राह दे अंदर सदका खैरात नहीं करता माल की ज़कात अदा नहीं करता अल्लाह इन्हू गरीबी दे अंदर गरीबी दी चक्की दे अंदर पीसरा मार से छड़ दे तेरी रोजी नू तंग कर दे तेरी मईशत नू तंग कर दे तेरे गुज़रान नू तंग कर दे। बखील आदमी नाल अल्लाह दी दुश्मनी हो जाती है और सखी आदमी नाल अल्लाह दी दोस्ती हो जाती है। कि मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने मेरे आका का प्यारा गुलाम हजरत बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु कौन बिलाल है हबशे दी मंगियां मंडियां चों विकदा वकांदा उमैया दे दर ते आने वाला हजरत बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु वो बिलाल जिन्ने कदी जिंदगी दे अंदर दो टाइम रज के खाना नहीं खाता कौन बिलाल है चलदा जमीन दे उत्ते वे तेरे कदमां दी आहट जन्नत च सुनाई दे रही है कौन बिलाल है जिन्हें इस दीन की खातर इस इस्लाम की खातर मेरे महबूब पैगंबर की मोहब्बत की खातर तपते गोलियां दे उत्ते अपने जिस्म नूं नछावर कर दिता कौन बिलाल है जिन्हें अपने कदमां दे अंदर रस्सियां पा के मदीने दियां बाजारां च खिंचा गया कौन बिलाल है हजरत बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु जिन्हें जिस्म नूं एक गाय दी चमड़े दे अंदर बंद करके तोप दे अंदर सुट दिता जांदा बिलाल जिंदा है ते ओदे जिस्म दी चर्बी पिघल पिघल के जमीन ते खिलर जांदी है कौन बिलाल है आहद आहदियां पुकारा लगाने वाला कौन बिलाल है जन्नती बांगियां ते मौजनां दा सरदार बिलाल कौन बिलाल है जेड़ा आका अलैहिस्सलातु वस्सलाम दी मुहार पकड़ के आका की सवारी दी मुहार पकड़ के जन्नत च दाखिल होएगा। ए बिलाल आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ओ बिलाल मैनू पता है रज के खाना जिंदगी च तू नहीं खाता कभी दो टाइम का खाना तेनू मुयस्सर नहीं होया लेकिन बिलाल मेरी गल सुन ले या बिलाल अनफिक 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 फी सबीलिक ओए मेरा बिलाल प्यारे रब दी राह दे अंदर खर्च कर ले रब दी राह दे अंदर अदा कर ले पेड़ दे उत्ते एक पत्थर दी बजाय दो बन ले लेकिन रब दी राह दे अंदर सदका कर ले आका जी मिलेगा कि आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने अनफिक या बिलाल वला तख्शा मिन जिल अर्शी इकलाला अल्लाह रुल जलाल दी कसमी कदी खर्च करना तेरे माल दे अंदर अल्लाह कभी वाक़े नहीं होने देगा। पर कौन मेरा आका पैगंबर वन्ना जमी इज़ा हवा वन्ना जमी इज़ा हवा आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने वल्लज़ी नफ्सी बियदिही मा नक़सत सदक़तुम मिन मालिन व दुनिया कायनात दे लोगों मैं कायनात दा सच्चा पैगंबर कसम उठा के कह रहा हूं जेड़ा बंदा रब दी राह दे अंदर खर्च करने लग जाए सदका खैरात करने लग जाए ज़कात देने लग जाए कभी अल्लाह पाक दे माल दे अंदर कमी वाक़ई नहीं होने देंदे कि अल्लाह पाक ने नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमा रहे हैं इन्न सदका ला तुत्फिउ गज़ब रब्बी व तुत्फिउ मीतत सुई। ओए दुनिया कायनात दे लोगों अपने माल दे अंदर ज़कात अदा करया करो ना सदका खैरात करया करो आका जी मिलेगा कि ए आका फरमाते ने सदका करन दी बजा तो रब दा गुस्सा ठंडा हो जांदा है रब अपने बंदे नाल मोहब्बत करन लग जांदा है रब अपने बंदे नाल प्यार करन लग जांदा है ज़कात देने वाले बंदे नाल अल्लाह मोहब्बत पा लेंदा है दोस्ती पा लेंदा है कि बुरी मौत को अल्लाह बचा लेंदा है। कोई बंदा चाहता है कि मैनू बुरी मौत ना आए
خرچ کرن دی عادت تو پا لے رب دنیا موتاں تو بچا لے گا کہ میں یاد آ گیا اللہ پاک نے نبی علیہ السلام نے فرمایا منزل الذی یقرض اللہ قرضا حسنا جو آسمان پہ آیت نازل ہوئی ہے میرے آقا علیہ السلام دے قلب اطہر پہ حضرت جبریل آیت لے کے آئے آقا نے اعلان فرمایا میرے صحابہ اللہ فرما رہے ہیں کون ہے جڑا مینوں قرض حسنا عطا کرے جڑا میری راہ دے اندر خرچ کرے کہ میں انہوں کئی گنا بڑھا کے دنیا دے عطا کراں گا اور آخرت والے دن بھی عطا کراں گا میں صدقے تے قربان جاواں آقا دے جانی سار ایک ایک قرآن دے لفظ تے عمل کرنے والے آقا دے وفادار صحابہ قرآن پہ مٹن والے انہاں دے اندروں ایک صحابی ہے جدا نام حضرت ابو دہلا رضی اللہ تعالی عنہ ہے ایک کھڑے ہو جاندے نے آقا جی میں اپنا باغ کھجوراں دا جس دے اندر 600 بوٹے نے کھجوراں دے اور سارے دا سارا باغ سنے زمین سنے پھل تے میرا گھر بھی اس باغ کے اندر ہے سارا دا سارا اللہ دی راہ دے اندر قرضہ ادا کر رہا وا اللہ نو کو میرا یہ قرضہ قبول فرما لے میرے آقا علیہ السلام نے حضرت ابو دہدا نو فرمایا ابو دہدا تو بڑا پیارا سودا کر لے اللہ دے نال بڑی تجارت اچھی کر لئی ہے حضرت ابو دہدا ادھروں آقا علیہ السلام دے کولوں ضمانتاں لے کے اپنے باغ کے اندر جاندے نے تے انہاں دا گھر باغ کے اندر موجود ہے انہاں دی بیوی دہدا باغ کے اندر موجود ہے میں صدقے تے قربان جاواں اے صحابہ دے جذبات اے صحابہ دا انفاق فی سبیل اللہ حضرت ابو دہدا فرماندے نے یا بنا دہدا اے دہدا باہر نکلاؤ اپنے بچیاں نو بھی اس باغ چوں باہر نکالو میں ایک باغ دے کے رب کولوں جنت دا باغ لے آوے حضرت دہدا رضی اللہ تعالی عنہ نے جدوں حضرت ابو دہدا دیاں گلاں سنیاں اپنا کاروبار چھڑ دیتا زمین بھی چھڑ دیتی باغ بھی چھڑ دیتا حتیٰ کہ مفسرین لکھتے میں اپنی جیب کے اندر ایک کھجور بھی اس باغ کی لے کے باغ چوں باہر نہیں آئے ادھر باغ دے کے رب دی راہ دے اندر آقا علیہ السلام دے کول آئے نے کہ اللہ پاک فرماندے نے منزل الذی یقرض اللہ قرضا حسنا آقا فرماندے نے ابو دہدا تیری تجارت تے رب راضی ہو گیا ہے تے رب نے تینوں دنیا تے بھی اور مال عطا کرے گا تے آخرت والے دن جنت دا باغ عطا کر دے گا رب دی راہ دے اندر ادا کرو خرچ کرو صدقہ کرو اللہ پاک دنیا دے بھی عطا کر دے نے اس واسطے صحابہ دے اس جذبے دے بارے کہنے والے نے بڑی پیاری گل کی تھی اور جے چند آج منگے محمد پیارا اور جے چند آج منگے محمد پیارا گھر بار چھوڑ کے لے آمن سارا حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے یہ مشہور واقعہ ہے آقا علیہ السلام نے ادھر تبوک دا اعلان فرمایا ابو بکر اپنا سارا قرضہ سامان چوکے میرے آقا نو علیہ السلام دے سامنے صدقہ خیرات کر دیتا ہے اور یہ چندہ جے منگے محمد پیارا گھر بار چھوڑ کے لے آون سارا جنگ دا جاون پہ جنگ جاون کر دے اشارہ تے پیار بچیاں سنے کن بسارا او آقا جے کر سلی تے چڑھیے کہے آ
کر دے گا، جی ٹھنڈک بھی تینوں نصیب ہوئے گی، کبھی گرمی نہیں لگن دے گا، کہ میرے آقا علیہ السلام فرماتے ہیں سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ۔ اچھا دا رب کل قیامت کے دن فرمان گے اج کوئی سایہ کوئی نہیں، سب لوگ ایسے نے جنہاں میں اپنے عرش کا سایہ نصیب فرماواں گا، انہاں دے اندروں ایک بندہ ہوئے میرے آقا فرماندے نے جڑا رب دی راہ دے اندر خرچ کرنے والا ہے، مال کی زکات دینے والا ہے، اپنا صدقہ خیرات کرنے والا ہے، کہ میرے آقا علیہ السلام نے فرمایا ہے دنیا کا نات دے لوگوں اللہ رب العزت تیرے دیتے ہوئے صدقے خیرات نو اس طرح پالنا شروع کر دینا ہے جس طرح تسی اپنے بچے جانوراں دے بچیاں نوں پال دے ہو، انہاں نوں پٹھے پاندے ہو، چارہ پاندے ہو، وہ آہستہ آہستہ بڑے ہو جاندے نے۔ آقا علیہ السلام فرماندے نے دنیا دے جڑا کام بھی تسی رب دی راہ دے اندر اگر تھوڑے جے روپے بھی خرچ کیتے ہوں گے اللہ انہوں پالی جاندا ہے، پالی جاندا ہے، پالی جاندا ہے، اور قیامت دا دن ہوئے گا انسان کے سامنے بڑے بڑے پہاڑاں کی طرح وہ اجر بن کے سامنے آئے گا، بندہ کہے گا لا اے نیکیاں تے میں کیتیاں ہی نہیں، اے نیکیاں تے میں کیتیاں ہی نہیں، اتنی نیکیاں میرے انعام اعمال چ کس طرح داخل ہو گئی نے۔ آقا علیہ السلام فرماندے نے اللہ فرمان کے میرے بندے دنیا کے اوپر میری رضا دی خاطر غریباں کے اندر مال نو تو تقسیم کیتا، صدقہ خیرات تو کیتا، اپنے مال کی زکات تو ادا کرتا رہا، اس مال دی میں پرورش کر کے اج کے نالوں بڑے بڑے پہاڑاں کی طرح نیکیاں بنا کے تیرے نام اپنی جنت نو الاٹ فرما دے۔ اتنی عظمت ہے اللہ دی راہ دے اندر صدقہ خیرات کرن دی۔ اور آئیے قرآن و حدیث کے اندروں انہاں لوگوں کا بھی انجام سنیے جڑے لوگ جنہاں نوں رب نے دولت عطا فرمائی ہے، مال مویشی عطا فرمائے نے، زمین جائیداد عطا فرمائی ہے، کھیتی عطا فرمائی ہے، روپے پیسے عطا فرمائے نے، لیکن انہاں دے اندروں زکات ادا نہیں کرتے۔ اللہ رب العزت کا قرآن سنیے، اللہ فرماندے نے ویل لکل ہمزۃ لمزہ الذی جمع مالہ وعددہ یحسب ان مالہ اخلدا۔ فرمایا او بندہ اودے واسطے ہلاکت ہے، اللہ جی کہڑے انسان واسطے، فرمایا الذی جمع مالہ عددہ، جڑا اپنے مال نو گن گن کے محفوظ کر لیندا ہے، اودے جو زکات ادا نہیں کردا، اودے جو صدقہ خیرات ادا نہیں کردا، یہ گمان کردا ہے کہ میرے کو زیادہ پیسہ ہو جائے گا کہ میں دنیا تے لمبی زندگی گزار لواں گا، دنیا دے اندر آسانی والی زندگی گزار لواں گا۔ اللہ رب العزت فرماندے نے نانا میرے بندے یحسب ان مالہ اخلدا کلا لینبذن فی الحطمہ وما ادراک ما الحطمہ نار اللہ الموقدہ التی تطلع علی الافئدہ۔ تو اس مال نو اپنا خزانہ سمجھنا ہے، اس مال نو اپنی دولت سمجھنا ہے، زندگی گزارن دی تو اپنے آپ نو زندگی لمبی کرن دا ساز و سامان سمجھنا ہے۔ اب شاندار رب فرماندا ہے نا میرے بندے یہ تیرے واسطے میری آگے یہ تے حکم آئے، اللہ جی حکم کی ہوندا ہے، فرمایا وما ادراک ما الحطمہ نار اللہ الموقدہ، یہ تے او آگے جس آگ دے کولوں جہنم دی آگ دی پناہ منگ دیے۔ یہ جڑا بندہ اپنے مال دے اندر زکات نہیں دینا اس آگ دے اندر سڑے گا، ایسی آگ میرے آقا علیہ السلام فرماندے نے جی وجہ تو انسان دے چہرے دا گوشت اودیاں ہڈیاں تو جدا ہو جائے گا، کہ اللہ پاک فرماندے نے والذین یکنزون الذھب والفضة ولا ينفقونها فی سبیل اللہ فبشرهم بعذاب علیم۔ وہ جڑے لوگ میرے محبوب امتی اعلان کر دیو
انہاں دے مال و دولت نو بڑے بڑے ہتھیار بنا کے لوہے دیاں پلیٹاں بنا کے انہوں جہنم دی آگ دے اندر تپایا جائے گا پھر میں انہاں دے پہلواں تے لگاواں گا انہاں دیاں پشتاں تے لگاواں گا انہاں دیاں پیشانیاں تے چہریاں دے اوتے جہنم دی آگ دیاں بڑیاں پلیٹاں انہاں دے اوتے رکھ دتیاں جان گیاں یہ بندے پریشان ہو جان گے اللہ سانو اتنا بڑا عذاب کیوں دیتا جا رہے ہیں عرشاں والا رب فرمائے گا میں دنیا دے اوتے تینوں مال عطا کیتا لیکن تو انہاں دے اندر زکات ادا نہیں کیتی ھذا ما کنزتم ھذا ما کنزتم کہ وہی دولت ہے جڑی تو کما کما کے جوڑ جوڑ کے رکھدا رہیا لیکن میری راہ دے اندر خرچ نہیں کردا اج یہی بنا کے تیرے جسم نو اے دے نال تپایا جائے گا کہ میرے تیرے حبیب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرما رہے ہیں من آتاہ اللہ مالا فلم یؤدی زکاتہ مسل لہ مالہ یوم القیامہ شجاعا اقرع لہ ذبیحتان کہ آقا فرماندے نے جس بندے نو اللہ پاک نے مال و دولت عطا فرمایا ولم یؤدی زکاتہ اور وہ اپنے مال دے اندروں زکات ادا نہیں کرتا قیامت کا دن ہوئے گا اللہ دے مال نو ایک بہت بڑے سب دی شکل ادا کر دے گا سب دی شکل عطا کرے گا ایسا سب جس سے سب دے اوتے دو نشان ہوں گے اتنا زہریلا ہوئے گا کہ انہیں زہر دی وجہ تو انہیں سب دے بال جڑ گئے ہوں گے میرے آقا فرماندے نے اتنا زہریلا سب ہوئے گا اگر زمین پہ ایک پھوک مار دے انہیں زہر دی وجہ تو زمین پہ کوئی سبزہ نظر رہا ہے جانورات انسانوں دیا ہڈیاں بن کے راکھ ہو جان اتنے زہریلے سب کو بنا دیتے جان گے اس مال دے جڑے مال دی زکات ادا نہیں کی جاندی اے آقا فرماندے نے پھر وہ سب کی کرے گا یطفق یوم القیامہ وہ سب انسان دے گھر دے اندر توق بنا کے لٹکا دیتا جائے گا کہ بندہ اس کو ڈر کے بچن لگے گا کہ سب بول کے کہے گا ھذا انا کنزکا وانا مالکا انا کنزکا انا مالکا صحیح البخاری دی حدیث ہے آقا کائنات فرماندے نے وہ سب بول بول کے کہے گا انا کنزکا میں تیرا وہی خزانہ وا میں تیریاں وہی بچاوا وہی دولت جڑی دنیا دے اوتے سوال سوال کے رکھدا سی آج مینوں پھاٹا کیوں نہیں کہ آقا فرماندے نے وہ بندہ جس کو اللہ پاک نے جانور عطا کیتے نے گائیاں عطا کیتیاں نے اونٹ عطا کیتے نے بکریاں عطا کیتیاں نے لیکن انہاں دے اندروں زکات ادا نہیں کردا قیامت دا دن ہوئے گا اتنا بڑا دن 50,000 سال دا جدوں دی دنیا بنی ہے اج تک یہ 50,000 سال نہیں گزرے اتنا لمبا ایک دن قیامت دا ہوئے گا آقا فرماندے نے کہ زکات نہ ادا کرنے والا انہوں میدان محشر دے پہ اس طرح لٹا دیتا جائے گا یہ ساریاں گاواں تے مجھا تے اونٹ تے بکریاں جنہاں دی نے زکات ادا نہیں کیتی انہاں بڑے بڑے جسم عطا کر دیتے جان گے انہاں دیاں کھوریاں جڑیاں نے وہ لوہے دیاں بنا دتیاں جان گیاں اگ دیاں کھوریاں بنا دتیاں جان گیاں کہ زکات نہ ادا کرنے والا انہوں میدان محشر دی زمین تے لٹا دیتا جائے گا کہ جانور آن گے انہوں اپنی کھوریاں دے نال روندے چلے جان گے جدوں آخری دی باری آئے گی ادھروں پہلا دوبارہ مڑ کے واپس آ جائے گا آقا فرماندے نے زکات نہ دینے والا 50,000 سال تک اس بدبخت انسان کو اللہ پاک میدان محشر کے اندر یہی عذاب دیتا رہے گا آنا دوستا اپنے مال دے اندروں زکات ادا کریا کرنا اپنی دولت دے اندروں زکات ادا کر اللہ ذوالجلال دی قسم ہے رب تعالیٰ دنیا پہ بھی زیادہ عطا کریں گے آخرت والے دن بھی بہت زیادہ عطا کر دیں گے اس واسطے رب نے فرمایا وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُم مِّن قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ موت دیاں کڑیاں آن تو پہلے رب دی راہ دے اندر خرچ کر لے کہ ساریاں آیات اور حدیث کا ترجمہ کہنے والے نے کچھ اس انداز نہ کیتا ہے وہ کیتا مالت مورت جو عطا تندیا کیتا مالت
مال تینوں رب جو عطا بندیا انہوں راہ وچ رب دی لوٹا بندیا ضائع ہون تو جے اس نو بچانا چاہنا ہے بینک رب دے جمع کرا بندیا مال ملے جو تینوں اے فضل رب دا مال ملے جو تینوں اے فضل رب دا نال مین تمہیں مال نہیں لبدا کریں دولت دے مال کریں دولت دے مال تینوں نہیں سجدا ہوے لکھ تے کروڑ بندہ نہیں رجدا نام اللہ دی جو تیرے کولو آگے منگدا کر دینا چاہیدا تا بندیا کیتا مال تینوں رب جو عطا بندیا انہوں راہ وچ رب دی لوٹا بندیا مال جوڑ جوڑ دنیا تو ٹر جاویں گا مال جوڑ جوڑ دنیا تو ٹر جاویں گا پھر کدی بھی نہیں دنیا تے موڑ آویں گا دن کیا مندے پھر ویرا دن کیا مندے دوستا بڑا پچھتاویں گا ساڑ دوز گندے وچ پیا رولا پاویں گا تیرے مال دا بنا کے تیرے مال دا بنا کے تیرے مال دا بنا کے گنجا سپ رب نے تیرے گل وچ اوتھے دینا پا بندیا کیتا مال تینوں رب نے جو عطا بندیا انہوں رب دی راہ وچ لوٹا بندیا عزیز دوستو اپنے مال دی اور اپنی فصل کی زکات اس دن ہی دینی چاہیے حضور صلی اللہ علیہ وسلم کی اترنے والا قرآن فرماتا ہے وَآتُوا حَقَّهَا يَوْمَ حَصَادِهِ اس حق اس وقت ہی ادا کر دو جس سے اس کو کٹائی کی دی جاتی ہے اللہ کو دعا ہے کہ اللہ تعالیٰ سنو اپنے دیتے ہوئے مال دے دو رب دی راہ دے در خرچ کرنے دی توفیق نصیب فرمائے وآخر دعوانا الحمد